میں بسم اللہ کراں، باؤ فرتی شاہ بھائی، کدی نکل کے ذاتی مسئلیاں چوں میری ذات دے بارے سوچو۔ آیو در دے تھل تے قربت دی برسات دے بارے سوچو۔ تے ہن خالی کاسے اکھیاں دے۔ ہاں۔ خیرات دے بارے سوچو۔ او میری منت اے درد، خدا دے ناں تے ملاقات دے بارے سوچو۔ رکشہ رک ویسی۔ رکشہ رک ویسی۔ تے زندگی دا کے پتہ چن کیہڑے موڑ تے مک ویسی۔ بسم اللہ کراں جی، چکوال دی شان تے ٹک ٹاک دی جان، سائیں ہوراں دی نذر دوہڑا کہ تیرا سجن سہارا وقتی ہا، میں سمجھیا توڑ دا سنگ ہائی۔ تے توں ساقی غرض دا بیلی ہوں، تین کدی کوئی پیار دا ڈھنگ ہائی۔ اج سمجھ آئی تیری چاہت دی، کیتی میں ناجائز امنگ ہائی۔ او سائیں اونجا سونا سمجھ کے چائی وتے ہاں، تیرا پیار تے پتل دی ونگ ہائی۔ او میں بسم اللہ کراں، میں کجھ ترس چا کر میرا رب سائیاں، میرے ویکھ چا روندے نینے۔ آہا۔ توں کھس گیا اے دلدار سجن، میرے اڈ گئے سارے چینے۔ تیں آپ تے عرش تے مل گھندے، میرے پیار تے لائے نی بینے، تے فرتی نوں وچھڑا یار ملا، تین واسطہ حسن حسین اے۔ رکشے رک ویندن، او سنگتی وچھڑ ونجن، مزے زندگی دے مک ویندن۔ واہ واہ۔ بابا اسامہ شاہ جی۔ جی، جی۔ بس سر چڑھ گئے وقت لاغرضیاں دے، بندہ مطلب کان غلام اے۔ واہ واہ۔ جتھاں حاصل ککھ دا لکھ ہووے، اتھے جھک جھک کرن سلام اے۔ تے چنگے سنگتی بھی آخر چھوڑ ویندن۔ واہ۔ غربت دی ویکھ کے شام اے۔ آ کمزوری اسامہ بندیاں دی، اوندے خون دا ناں بدنام اے۔ واہ واہ۔ او میں بسم اللہ کراں، میرا ویر بابا قلب شاہ عباس پردیسی دی نذر دوہڑا بھائی۔ تینڈی اکھیاں ویکھ کے ڈر لگدا اے۔ آہا۔ انج پیار ضرور ہو ونجنا اے۔ ہاں۔ تینڈی اکھیاں ویکھ کے ڈر لگدا اے، انج پیار ضرور ہو ونجنا اے۔ تینڈے پیار دے وچ ہر شے بھل ونجنا۔ ہاں۔ میں تے فرض حضور ہو ونجنا اے۔ آہا۔ تے اج چا کے قسماں توڑ دیاں۔ واہ۔ تساں کل مجبور ہو ونجنا اے۔ ہاں۔ اور روندا چھوڑ کے درد نوں درداں وچ، ہاں، ہس کے دور ہو ونجنا اے۔ واہ واہ۔ ماجرا بھر ونجنا اے۔ ہاں۔ اج مینوں پک ہویا، تساں چھوڑ کے ٹر ٹر ونجنا اے۔ واہ واہ۔ میں بسم اللہ کراں بابا فرتی شاہ۔ بدکھ کیہڑے کیہڑے ملک نوں شاکر دسیے، وس ڈاڈھیاں دے پے گئے ہاں۔ واہ واہ۔ بھاویں دکھ اوقات توں ڈھیر ملے، ہاں، کجھ انج دے صابر تھئے ہاں۔ واہ۔ تے گلہ اج تائیں کسے دا نہیں کیتا۔ واہ۔ گھر بہہ کے روندے رہے ہاں۔ ہاں۔ تے بندے سنیا اے نکھڑ کے جی نہیں سکدے، اے ویکھ نہ جیندے پئے ہاں۔ واہ۔ چکوالو چاہ پیتی۔ واہ۔ قبر تے لکھ ویساں، نہیں ڈھول وفا کیتی۔ آہا۔ اب میں بسم اللہ کراں پیر حسنین شاہ بھائی، توں کسے نال بولیں، کوئی تیرے نال بولے، اکا مینوں میری جان پسند نہیں۔ کرے تیں تے کوشش قبضے دی، او رانی خان پسند نہیں۔ تے جیویں کشمیر دے لوکاں نوں ہندوستان پسند نہیں، او ایویں جیہڑا تیرے نال ہووے، مینوں او انسان پسند نہیں۔ تے بابا ارسلان شاہ، قولاں وچ دہی ماہیا۔ قولاں وچ دہی ماہیا، تے تیرے نال ہور کوئی اکا جچدا ہی نہیں ماہیا۔